اہل سنت و جماعت دا یہ عقیدہ ہے اسی ساریاں کتاباں نو پڑھ لئیے، ساریاں کتاباں دے پڑھ جان تو بعد گل ایتھے آ کے مک جاندی ہے کہ اللہ دا قرآن بھی سچا ہے، نبی دا فرمان بھی سچا ہے۔ اساں تے اعلان گل کرنے ہاں، میں بولاں غلطی ہو سکتی ہے، تساں بولو غلطی ہو سکتی ہے، دنیا دار بولے غلطی ہو سکتی ہے، نمبردار بولے غلطی ہو سکتی ہے، تحصیلدار بولے غلطی ہو سکتی ہے، جگیردار بولے غلطی ہو سکتی ہے، وڈیرا بولے غلطی ہو سکتی ہے، وزیر بولے غلطی ہو سکتی ہے، سفیر بولے غلطی ہو سکتی ہے، حکمران بولے غلطی ہو سکتی ہے۔ ساڈا کتاباں کھکھالن تو بعد عقیدہ اور ایمان اس مقام تے جا کے رک جاندا ہے، نہ اللہ دا قرآن غلط ہو سکتا ہے، نہ مدینے دے تاجدار دا فرمان غلط ہو سکتا ہے۔ اللہ دا قرآن بھی سچا، مدینے دا تاجدار دا فرمان بھی سچا۔ تو آؤ اس فرمان دے وچوں گل کڈیے۔ اج گل اسی صحابہ دی نہیں کردے، اج اسی گل علماء دی نہیں کردے، اج گل اسی معاشرے دی نہیں کردے، اج اسی گل انہاں لوگاں دی کردے ہاں کہ جنہاں لوگاں دی وجہ دے نال دھرتی دے اوتے کائنات عالم دے اندر بے شمار ایسیاں قبراں نے کہ جنہاں دے اوتے دیوے جلدے نظر آ رہے نے۔ انہاں دا مقام کی ہے؟ انہاں دا مقام اے وے کہ انہاں کائنات دے اندر دنیا دی رنگینی وال نہیں ویکھیا، جب بھی ویکھیا مصطفیٰ دے مدینے وال ویکھیا ہے۔ انہاں دے دلاں دے اندر محبت مصطفیٰ جلی ہوئی سی، مصطفیٰ دا محبت دا دیوا دل اندر چلیا ہویا سی، تے اس لیے اللہ دا قرآن دا نقشہ بیان کردا ہے۔ رب دا قرآن فرماندا ہے، وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا کہ وہ عباد الرحمن کے اللہ فرماندا میرے بندیوں نے جنہ دیاں راتاں تسبیحاں دے اندر، مصلیاں دے اندر، جگراتیاں دے اندر، قیام دے اندر، تے رکوعاں تے سجود دے اندر گزردیاں نے۔ اگے فرمایا انہاں دی نشانی اے وے وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا کہ او جدوں جاہل لوگاں دے نال مخاطب ہوندے نے کہ انہاں دے نال الجھدے نہیں، سلام کر کے اگے ٹر جاندے نے۔ اگے میرا تے تیرا اللہ فرماندا ہے وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا کہ ساری رات قیامت دے اندر تے سجدیاں دے اندر گزار دیندے نے۔ تے رات گزاردیاں جدوں دن چڑھدا ہے تے دن چڑھدا ہے تے یہی انہاں دی پکار ہوندی ہے کہ پچھلی راتی رحمت رب دی کرے بلند آوازاں بخشش منگل والے کار اے کھلا